دلیلاں کفر دے دے کے خدا تو کر جدا دیں دے ولا کوئی سوچ وچ آ کے انل حق دی سزا دیں دے دلیلاں کفر دے دے کے خدا تو کر جدا دیں دے ولا کوئی سوچ وچ آ کے انل حق دی سزا دیں دے پوری پڑھ لیں دعا نکلے محبت وچ دعا نکلے تے نفرت بد دعا ساری محبت وچ دعا نکلے تے نفرت بد دعا ساری او بہت وڈا منافق ہے جو ہر کہیں کو دعا دیں دے محبت وچ دعا محبت وچ دعا نکلے تے نفرت بد دعا ساری او بہت وڈا منافق ہے جو ہر کہیں کو دعا دیں دے جڈو جے واسطے منگداں او زیر غور رکھ گندے جڈو جے واسطے منگداں او زیر غور رکھ گندے جو اپنے واسطے منگداں دعا میں کو ولا دیں دے جڈو جے واسطے منگداں او زیر غور رکھ گندے جو اپنے واسطے منگداں دعا میں کو ولا دیں دے مخالف جتنے جابر ہیں تو حق دا مخالف جی پوری مخالف جتنے جابر ہیں تو حق دا کعبہ نہ چھوڑی مخالف جتنے جابر ہیں تو حق دا کعبہ نہ چھوڑی خدا چاہے خدا چاہے خدا چاہے خدا چاہے تا ابابیلاں خدا چاہے تا خدا چاہے تا خدا چاہے تا ابابیلاں کنو ہاتھی مراد دیں دے دوبارہ پورا لائن شروع تو پڑھو مخالف جتنے جابر ہیں تو حق دا کعبہ نہ چھوڑی خدا چاہے ابابیلاں کنو ہاتھی مرا دیں دے مخالف جتنے جابر ہیں تو حق دا کعبہ نہ چھوڑی خدا چاہے ابابیلاں کنو ہاتھی مرا دیں دے تو ہر مجبور دی شاکر کریں خدمت جتی جتنی تو ہر مجبور دی شاکر کریں خدمت جتی جتنی تو ہر مجبور دی شاکر کریں خدمت جتی تھی وے
کوئی بہلول آج سنیں جو کوئی بہلول آج کل بھی بہشت کر خدا دیں بہشتی کر بہشت آن لائن پوری پورا شروع تو شیر ہوا تو ہر مجبور دی شاکر کریں خدمت جتی تھی وے جو کوئی بہلول آج کل بھی بہشت گھر بنا دیں دے تو کہیں مجبور دی شاکر کریں خدمت جتی تھی بھی جو کوئی بہلول آج کل بھی بہشت گھر بنا دیں دے ایک بئی غزل وادن تسا نہ منجو میں لگا یا ونیو یا بہ ونیو وعدن مہربانی کرو علامہ علامہ ٹھیک ہے میں شاکر ٹھیک ہے میری اپنی پہچان ہے ان دی ایک اپنی پہچان ہے ان دی اپنی سوچ میری اپنی سوچ کرن آیا ہے کم جیڑھا مکاگن شام توں پہلے سوچو شام کیا ہے ڈی نکلیا پدیش نوڈا بجے بچپن دوپہر جوانی دیگر بڑھیپا شام موت کرن آیا ہے کم جیڑھا مکاگن شام توں پہلے کمائی کل کو جو کم آوی کماگن شام توں پہلے کرن آیا ہے کم جیڑھا کل قیامت ہے کرن آیا ہے کم جیڑھا مکاگن شام تو پہلے کمائی کل کو جو کم آوی کماگن شام تو پہلے اقبال وعدہ نے گال کی تھی ان دی اپنی سوچ ہے میری اپنی سوچ ہے کرن آیا ہے کم جیڑھا مکاگن شام تو پہلے کمائی کال کو جو کم آوی کماگن شام تو پہلے ابھردے سج حیاتی دا تہک واری ابھردہ ہے ابھردے سج حیاتی دا تہک واری ابھردہ ہے میں کوئی ہندو تک ہے نہیں کہ میرے دا جنم تھی سن
ابھردے سے حیاتی دا تہک واری ابھردا ہے اس ہج تو فائدہ چاہ جتنا تو چاہ گھنشام تو پہلے ابھردے سے حیاتی دا تہک واری ابھردا ہے اس ہج تو فائدہ چاہ جتنا تو چاہ گھنشام تو پہلے اندھاری رات بھی ہو سی اے چند تارے بھی نہ ہو سن اندھاری رات بھی ہو سی ابن قبر اندھاری رات بھی ہو سی اے چند تارے بھی نہ ہو سن جدیوہ بالنا ہووی ٹھہاگن شام تو پہلے اندھیری رات بھی ہو سی یہ چند تارے بھی نہ ہو سن جدیوہ بالنا ہووی ٹھہاگن شام تو پہلے سفارش ہیک نے کرنی ہے سفارش ہیک نے مننی ہے سفارش ہیک نے کرنی ہے سفارش ہیک نے مننی ہے سفارش ہیک نے کرنی ہے سفارش ہیک نے مننی ہے متا ناراض کوئی ہووی مناگھن شام تو پہلے سفارش ہیک نے کرنی ہے سفارش ہیک نے مننی ہے متا ناراض کوئی ہووی مناگھن شام تو پہلے دعا کوئی انجی ہوندی ہے جو ہر مشکل ٹلیندی ہے بھاویں اتھاں یا بھاویں اگاں دعا کوئی انجی ہوندی ہے جو ہر مشکل ٹلیندی ہے تو کہیں مجبور دی شاکر دعا گھن شام تو پہلے دعا کوئی انجی ہوندی ہے جو ہر مشکل ٹلیندی ہے غریب کو یتیم کو تو کہیں مجبور دی شاکر دعا گھن شام تو پہلے ایک شیر اتھاں جو بھوگ بھوگے ہیں اتھاں کوئی تاں جزا مل سی اتھاں جو بھوگ بھوگے ہیں اتھاں کوئی تاں جزا مل سی تھکیڑے سارے لہوے سے نبی مل سی خدا مل سی اتھاں جو بھوگ بھوگے ہیں اتھاں کوئی تاں جزا مل سی تھکیڑے سارے لہوے سے نبی مل سی خدا مل سی قدرت دے کوئی ایک عجیب خیال ہے جڑا آج تک کہنا لکھا ہو سی کہنا لکھا ہو سی فہد تو قدرت دا کوئی کرشمہ دکھا چا نہ ہووے جے ممکن تا ممکن بنا چا تو قدرت دا کوئی کرشمہ دکھا چا نہ ہووے جے ممکن تا ممکن بنا چا
کون آکھے کائنات بنا چھوڑیے تو میرے نکا جا کام نہیں کریں گا. تو قدرت دا کوئی کرشمہ دکھا چا نہ ہوئے جو ممکن تا ممکن بنا چا. محبت دی خیرات کٹ میرے مولا. محمد دے صدقے محمد ملا چا. تو قدرت دا کوئی کرشمہ دکھا چا نہ ہوئے جو ممکن تا ممکن بنا چا. محبت دی خیرات کٹ میرے مولا. محمد دے صدقے محمد ملا چا. ایک شعر بیا واہ واہ بھی چھڑی نہ کرو کچھ پلے بھی بدھو. خدمت بھی کرو بھائی. نہیں سوچ خود نے توجہ نہایت ہی توجہ. خدا مل دے نہ مسجد وچ نہ مندر وچ نہ گرجے وچ. خدا تا ایک بجھارت ہے جو بجھوے سو تا پجھوے سو. خدا مل دے نہ مندر وچ نہ مسجد وچ نہ مندر وچ. خدا مل دے نہ مندر وچ نہ مسجد وچ نہ گرجے وچ. خدا تا ایک بجھارت ہے جو بجھوے سو تا پجھوے سو. امام کعبہ ایک نہایت ہی کوڑا شعر. پورے عالم اسلام کنو معافی. مگر ہے سچ. میں کہیں دا دل نہیں دکھانا چاہتا مگر سچ تے کہیں دا دل دکھ دیتا دکھے بھی آئے. امن ایمان مومن دا. امن اسلام دا مطلب. امن ایمان مومن دا. امن اسلام دا مطلب. امن دا جے مخالف ہے امام کعبہ کافر ہے. امن اسلام دا مطلب. امن ایمان مومن دا. امن اسلام دا مطلب. امن دا جے مخالف ہے امام کعبہ کافر ہے. یہ ایک شربیہ تمنا اپنے گھر دی ہے وطن خوشحال بھی ہوئے. تمنا اپنے گھر دی ہے وطن خوشحال بھی ہوئے. چلو گھر بھامے نہ ہوئے ضروری ہے امن ہوئے. شبیر بھائی دی فرمائش تے دو شعر.
مسینہ چاک ظالم دا قلم دے نال کر ویساں مسینہ چاک ظالم دا قلم دے نال کر ویساں امن کیتے میں خطرے دی امن کیتے میں ہر خطرے دی امن کیتے میں ہر خطرے دی دوزخ تو گزر ویساں مسینہ چاک ظالم دا قلم دے نال کر ویساں امن کیتے میں ہر دوزخ امن کیتے میں ہر خطرے دی میں امن کیتے میں ہر خطرے دی دوزخ تو گزر ویساں میرے حالات دے ہوتے میرے جذبات غالب ہیں میرے حالات دے ہوتے میرے جذبات غالب ہیں جے میں اجڑیا تا کوئی ڈر نہیں جے قوم اجڑی تا مر ویسا مسینہ چاک ظالم دا قلم دے نال کر ویساں امن کیتے میں ہر خطرے دی دوزخ تو گزر ویساں میرے حالات دے اتے میرے جذبات غالب ہیں جے میں اجڑیا تا کوئی ڈر نہیں جے قوم اجڑی تا مر ویساں دنیا دے ہر مذہب دنیا دے ہر مذہب دے لوگاں کیتے ہکو شیر دنیا دے ہر مذہب دے لوگاں واسطے ہکو شیر ہزاراں نظریاتی فرق حسن بھامے ہوئن پہ ہزاراں نظریاتی فرق حسن بھامے ہوئن پہ مگر ایک سوچ ہکا ہے جو ہر مذہب امن چاہتے ہزاراں نظریاتی فرق حسن بھامے ہوئن پہ مگر ایک سوچ ہکا ہے جو ہر مذہب امن چاہتے غزل تو پہلے ایک شعر تو پہلے پانی ادن تو اچھا لکھ دیں حیاتی ہوئے واسطے ہی بہت بڑھائی فقیر شہر کو آکھو امیر شہر دا حکم فقیر شہر کو آکھو امیر شہر دا حکم اسادہ ٹیکس دے دے وے نتاں کشکول خاص گھنسوں فقیر شہر کو آکھو امیر شہر دا حکم اسادہ ٹیکس دے دے وے نتاں کشکول خاص گھنسوں کسور بائی دی فرمائش ہے غزل دی او غزل فکر دا سج ابھردا ہے سچینے شام تھی ویندی فکر دا سج ابھردا ہے سچینے شام تھی ویندی خیالاں وچ سکون اج کل گلینے شام تھی ویندی فکر دا سج ابھردا ہے سچینے شام تھی ویندی خیالاں وچ سکون اج کل گلینے شام تھی ویندی
شام ہے کوئی نہیں شام کہنی سکون ہے ہی کوئی نہ مگر اپنا خیال ہے سکون ہے کوئی نہ مگر اپنا خیال ہے فکردہ سج ابھردہ ہے سچینے شام تھی ویندی خیالاں وچ سکون اچکل گلینے شام تھی ویندی انہاں دے بال ساری رات روندن بھوک تو سمدے نہیں انہاں دے بال ساری رات روندن بھوک تو سمدے نہیں جنہاں دی کہیں دے بالاں کو کھڑینے شام تھی ویندی انہاں دے بال ساری رات روندن بھوک تو سمدے نہیں جنہاں دی کہیں دے بالاں کو کھڑینے شام تھی ویندی غریباں دی دعا یا رب خبر نہیں کن کریندہ ہیں غریباں دی دعا یا رب خبر نہیں کن کریندہ ہیں صدا ہنجوان دی تسبیح کو پھریندے شام تھی ویندی او جیڑھا لیڈر آدھا ہا لٹیریاں کو سزا دے ساں او جیڑھا لیڈر آدھا ہا لٹیریاں کو سزا دے ساں لٹیریاں دے مخالف کو لٹینے شام تھی ویندی کدہیں تاں ڈوکھ بھی ٹالوے سن کدہیں تاں سکھ دے سہاول سن کدہیں تاں ڈوکھ بھی ٹالوے سن کدہیں تاں سکھ دے سہاول سن پلا خالی خیالاں دے پکینے شام تھی ویندی کدہیں تاں ڈوکھ بھی ٹالوے سن کدہیں تاں سکھ دے سہاول سن پلا خالی خیالاں دے پکینے شام تھی ویندی میڈا رازق رعایت کر نمازاں رات دیاں کر دے میڈا رازق رعایت کر میں مالک کہہ نہیں آکھیا میں رازق آکھے غور کرنے میڈا رازق رعایت کر نمازاں رات دیاں کر دے جروٹی شام دی پوری کریں دے شام تھی ویندی میں شاکر بھوک دا ماریا ہاں مگر حاتم تو گھٹ کہنی میں شاکر بھوک دا ماریا ہاں مگر حاتم تو گھٹ کہنی کلم خیرات ہے میری چلینے شام تھی ویندی پہلے انہوں نے پوری کر گلے اور بھائی اپنی کر گلے جی میں صلاح ہوئے ٹھیک ہے یہ 4-5 شیر تو آدھے ڈو ان پہلے انہوں نے مکا گنے وہ مر گئے بیچارہ ان کو اللہ بخشے جے کو میں دل نہ لے شیر سنے نہ ہم میرا صدارتی ایوارڈ کینسل تھی گیا مگر میں سچ بول کے رہ گیا اللہ نے اندر تو بعد میں کو عزت نال نواز 2 ایوارڈ دین صدارتی Thank you.
تاریخ دا پہلا ایوارڈ جڑا کہیں کو نہیں ملیا وہ میں کو ملے شاعر اعظم دو ملے نو بھی شاعر اعظم دے صدارتی ایوارڈ ایک لاہور ایک ضیاء شاہ دی طرف ملتان اور دن پہلے ہون میرا دل آدھا پہ جو میں اپنا ایک شعر سنوا ہوں انہوں تو ہٹ گئے جی بسم اللہ بہرحال تو آپ کو بھی راضی کرے سا ادوان تو آپ کو توڑے ملوک چہرے کو دیکھتے یاد آگئے بہتر ہور دے وچوں گزارا ہیکت کر گھنسوں بہتر ہور دے وچوں گزارا ہیکت کر گھنسوں 71 ہور دے بدلے تسا کو راج کے روٹی رہے 72 ہور دے وچوں گزارا ہیکت کر گھنسوں 71 ہور دے بدلے تسا کو روٹی راج کے رہے سوری فرمائش تو مرضی نال جے کو بھی جیوا یا مار کہیں پوچھنے تو مرضی نال جے کو بھی جیوا یا مار کہیں پوچھنے رعایا تیری گنگی ہے میرا سردار کہیں پوچھنے تو مرضی نال جے کو بھی جیوا یا مار کہیں پوچھنے رعایا تیری گنگی ہے میرا سردار کہیں پوچھنے غریبہ دے لہو دے نال وضو کر کے تو کعبے ون غریبہ دے لہو دے نال وضو کر کے تو کعبے ون تیرے متھے تے محرابے تیرا کردار کہیں پوچھنے تو مرضی نال جے کو بھی جیوا یا مار کہیں پوچھنے رعایا تیری گنگی ہے میرا سردار کہیں پوچھنے غریباں دے لہو دے نال وضو کر کے تو کعبے ون تیرے متھے تے محرابے میرا سردار تیرا کردار کہیں پوچھنے شبیر باغلی سے حضرت فرمائش قوم دے خاموش بالو آؤ بلارے چاونیوں قوم دے خاموش بالو آؤ بلارے چاونیوں بند ہن جے کر زبانہ تاں اشارے چاونیوں قوم دے خاموش بالو آؤ بلارے چاونیوں بند ہن جے کر زبانہ تاں اشارے چاونیوں جے کر اپنی مٹ دی ہستی تے نہ ماتم کر سگو جے کر اپنی مٹ دی ہستی تے نہ ماتم کر سگو میڈیاں پپلیاں دے وچو ہنجو ادھارے چاونیوں جے کر اپنی مٹ دی ہستی تے نہ ماتم کر سگو میڈیاں پپلیاں دے وچو ہنجو ادھارے چاونیوں بننے دل دے نوجوانوں حوصلے دی ٹیک لئی
بنے دل دے نوجوانوں حوصلے دے ٹیک لئی میرے لولہے بازوان دے کچھ سہارے چاہے بھنے دل دے نوجوانوں حوصلے دی ٹیک لئی میرے لولہے بازوان دے کچھ سہارے چاہے ذہن تو ڈر خوف دی چربی پگھارن واسطے ذہن تو ڈر خوف دی چربی پگھارن واسطے سوچ میری دے وچوں بلدے انگارے چا ونجو ٹردی جا اقبال شاکر کو امانت سونپ گئے ٹردی جا اقبال شاکر کو امانت سونپ گئے آؤ اپنے اپنے حصے دے جگارے چاہنے ٹردی جا اقبال شاکر کو امانت سونپ گئے آؤ اپنے اپنے حصے دے جگارے چاہنے ایک ڈوڑا ہووے جو کچھ بھی حالات کنوں کہیں حال کنارہ نہیں تھیندا ہووے جو کچھ بھی حالات کنوں کہیں حال کنارہ نہیں تھیندا سمجھوتا تاں کچھ تھی سکدے حل مسئلہ سارا نہیں تھیندا ہووے جو کچھ بھی حالات کنوں کہیں حال کنارہ نہیں تھیندا سمجھوتا تاں کچھ تھی سکدے حل مسئلہ سارا نہیں تھیندا اے ٹھیک ہے بھاویں کوئی ہوئے کوئی درد گوارا نہیں تھیندا اے ٹھیک ہے بھاویں کوئی ہوئے کوئی درد گوارا نہیں تھیندا ڈکھ نال تشاکر تھی سکدے بھوک نال گزارا نہیں تھیندا ہوئے جو کچھ بھی حالات کنوں کہیں حال کنارہ نہیں تھیندا سمجھوتا تاں کچھ تھی سکدے حل مسئلہ سارا نہیں تھیندا اے ٹھیک ہے بھاویں کوئی ہوئے کوئی درد گوارا نہیں تھیندا ڈکھ نال تشاکر تھی سکدے بھوک نال گزارا نہیں تھیندا بہت پرانا شعر ہے ڈوڑا بہت پرانا شعر ہے مگر تے کو راضی کریں دیں میں ہر آمن والے نویں مشاعرے کوشش کرنا جو کوئی پرانا کلام نہ پڑھانا لوگوں کو انتظار ہوندے جو شاکر آسی کوئی نواں کلام سن سن بے وزنے ہیں تیری مرضی ہے بھامیں پا وچ پا یا سیر وچ پا بے وزنے ہیں تیری مرضی ہے بھامیں پا وچ پا یا سیر وچ پا با چاندی چٹی چاننی وچ یا رات دے سخت
اندھیرے چ پا پا بے شک کہیں دی آمد تے پا کہیں دشمن دی فوت کی تے یا کہیں جمر دے پھیرے چ پا پا کہیں دشمن دی فوت کی تے یا کہیں جمر دے پھیرے چ پا را رول دے شاکر کنگن ہیں باویں ہاتھ چ پا یا پیر چ پا ساری زندگی نفرت کیتی ہم ہن الفت نال نبھا رکھاں ساری زندگی نفرت کیتی ہم ہن الفت نال نبھا رکھاں میں ہر ایک سجن کو ڈیگ گدے دشمن کو سجن بنا رکھاں ساری زندگی نفرت کیتی ہم ہن الفت نال نبھا رکھاں میں ہر ایک سجن کو ڈیگ گدم دشمن کو سجن بنا رکھاں جے کو یار بنائے وہ چھوڑی گے اے نسخہ ول ازما رکھاں جے کو یار بنائے وہ چھوڑی گے اے نسخہ ول ازما رکھاں متاں ڈوکھ وی شاکر چھوڑ ونجن ڈوکھ نال بھی یاری لا رکھاں ساری زندگی نفرت کیتی ہم ہن الفت نال نبھا رکھاں میں ہر ایک سجن کو ڈیگ گدے دشمن کو سجن بنا رکھاں جے کو یار بنائے وہ چھوڑی گے اے نسخہ ول ازما رکھاں متاں ڈوکھ وی شاکر چھوڑ ونجن ڈوکھ نال بھی یاری لا رکھاں آخری دنیا دے وچ قابل توجہ گال شعراء واسطے بھی تے عوام واسطے بھی دنیا دے وچ شاعری دی آخری صنف متعارف کرامن دا اعزاز جاپان کو حاصل ہے ہون دنیا دے وچ آخری صنف متعارف کرامن دا اعزاز پاکستان دے ہاتھ ہے میں وہ صنف ایجاد کی تھی بطور نمونہ صنف دی شاعری تو کو سنویندے سے سیج بردا ان صنف دا نا رکھے سجھاول جنہیں ایک غزل ہے صنف ڈوڑھا صنف ہے مصدس صنف ہے نظم صنف ہے ایویں ہی شاعری دی ایک صنف جنہیں نا رکھے شاکر صاحب سجھاول تو ایجاد کردہ بھی انہاں دیئے بطور نمونہ تک پیش کرے سے سج بریتا روٹی منگن روندے روندے دیگر ڈھلے سج بریتا روٹی منگن روندے روندے دیگر ڈھلے
मां शोदी पई लारे लाला बाल सुमावे टाली तले ना कोई कोठा ना कोई छपरी लगे पाला भा ना बल्ले रात इन्हां दी किवें निपसी ना कोई कोठा ना कोई छपरी लगे पाला भा ना बल्ले रात इन्हां दी किवें निपसी सोच विचारे चेता रले दीगर ढले टाली तले भाना बल्ले चेता रले भुखे बाल दे सामने शाकिर शाला अट्टा कोई ना मले से जुबरे ता रोटी मंगण रोंदे रोंदे दीगर ढले मां शोदी पई लारे लाला बाल सुमावे टाली तले ना कोई कोठा ना कोई छपरी लगे पाला भाना बल्ले रात इन्हां दी किवें निपसी सोच विचारे चेता रले दीगर ढले टाली तले भाना बल्ले चेता रले भुखे बाल दे सामने शाकिर शाला अट्टा कोई ना मले आखिरी डोड़ा कसवर भाई दी फरमाइश है भला खुशियां कहीं कुछ आख पेंदे एक लाइन याद है भाई त्रै लेना सुनो जी भला खुशियां कहीं को चक पेंदन कोई खुशी ठुकरा पता लागवे सी भला खुशियां कहीं को चक पेंदन कोई खुशी ठुकरा पता लागवेंदे जेड़ी चीख पुकार को मकर आते हैं वो तू च बना पता लागवेंदे भला खुशियां कहीं को चक पेंदन कोई खुशी ठुकरा पता लागवेंदे जेड़ी चीख पुकार को मकर आते हैं वो तू च बना पता लागवेंदे जे रोमन अपने बस होवे तू रो दिखला पता लागवेंदे जिवें उम्र निभी है शाकिर दी एक मिनट निभा पता लागवेंदे बहुत मेहरबानी शाकिर साहब दी तबीयत बहु नासाज होने के बावजूद चाको कलाम सुनवाए